السلام علیکم جی۔ میرے سارے جتھے وی ہو دنیا دے وچ، جتھے جتھے وی پنجابی نال پیار کرن والے بیٹھے ہو، تہانوں سب نوں خلوص بھریا سلام۔ آہ انور صاحب نیں میرے نال، ایہناں دی طرفوں وی تہانوں سلام۔ حافظ صاحب ذرا اوتھے بیٹھے نیں، اوہ ہنے اوہ دوجی جیہڑی اسیں ویڈیو بھراں گے، آ جان گے۔ حافظ صاحب دی فرمائش ایہہ وی جیہڑی ہے نا، جدوں ایہہ کتے سٹوڈنٹ رہے نا، شوکت اودوں سٹوڈنٹ سی تے ایہہ 10 پاس کر گیا سی، اوس زمانے دی شاعری سنا۔ تے پچھلی واری میں غزلاں سنائیاں نیں۔ اوہ ہن اج اوہ نظماں دا حصہ نا میں کڈھیا ہے تے میں انشاءاللہ جیہڑی ہے نا کوشش کرنا نالوں نال جیہڑی 1996 توں پہلوں دی شاعری ہے نا، اوہ شوکت بھرن ڈیا۔ ایہہ آہندا وی ساری دی ساری جنی شاعری اساں بھر دینی۔ اللہ تہانوں سب نوں سکھ دیوے۔ تے ایہہ جیہڑی نظم حصہ ہے نا، ایہدے چ پہلاں اک حمد، اوہ میں پڑھنا، حافظ صاحب ذرا سنیا جے۔ انور ذرا غور کریں۔ جی۔ چنگا شعر لگے نا تے داد دین گھٹ نہیں کرنی۔ جزاک اللہ۔ ہیں؟ اوہ جیویں میں اک سناؤنا ہونا شوکت، شعر سناؤنا کوئی نہیں اوکھا، اس نوں سننا مشکل۔ سننا وی فیر نال خاموشی ہووے دونا مشکل۔ سن کے داد وی دینی پیندی، ایہہ کم چاؤنا مشکل، تے کنڈیاں والی سیج تے انور جس طرح سونا مشکل۔ تے اوہ میں پڑھن لگا، حمدیہ کلام ہے، تے امید ہے پسند آئے گا۔ گدا بن کے صدا کیتی جدوں میں سوہنے دے در تے۔ ایہہ حافظ اودوں سن جدوں میں آہندا مفاعیلن، میں نا بحراں پکاؤندا رہیا، جیویں پہاڑے نہیں پکائی دے۔ اودوں کردا ساں تے فیر میں آہندا ساں اوکھیاں اوکھیاں بحراں نیں، مفاعیلن، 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 مفاعیلن۔ گدا بن کے صدا کیتی جدوں میں سوہنے دے در تے، میری آساں امیداں دے اوہدی رحمت بھرے کاسے۔ خدا دا ناں میرے لب تے جدوں آیا تے انج لگا۔ خدا دا ناں میرے لب تے، اصل نا شاعر انج کر کے ہی داء لیندے نیں، انج کر کے۔ اوہ ساڈے کول ہے کوئی نہیں، اوہ ذرا ویکھدے نیں، ہور داء توں تے ٹیڈھا ہویا۔ خدا دا ناں میرے لب تے جدوں آیا تے انج لگا، بہاراں ای بہاراں چھا گئیاں نیں میرے ہر پاسے۔ خدا دا ناں میرے لب تے جدوں آیا تے انج لگا، بہاراں ای بہاراں چھا گئیاں نیں میرے ہر پاسے۔ میرے مالک گناہواں دی بڑی اس، حافظ صاحب، تہاڈا جو چہرے تے کوئی رونق آئی نا، تے مینوں فیر نا، اوہ پٹرول نہیں جی پے جاندا۔ میرے مالک گناہواں دی بڑی اس ڈونگھی دلدل چوں نکلنا بہت مشکل اے، مینوں فیر وی تیری آس اے۔ میرے مالک گناہواں دی بڑی اس ڈونگھی دلدل چوں نکلنا بہت مشکل اے، مینوں فیر وی تیری آس اے۔ تیرا جلوہ نظر آوے ہر اک راہی تے پتھر چوں۔ واہ۔ تیرا جلوہ نظر آوے ہر اک راہی تے پتھر چوں۔ کلی تے پھل دی خوشبو انج لگے جس طرح تیری باس اے۔ کلی تے پھل دی خوشبو انج لگے جس طرح تیری باس اے۔ پیا مینوں عشق دی مے، نشے وچ میں رہواں ہر دم۔ پیا مینوں عشق دی مے، نشے وچ میں رہواں ہر دم۔ جیہڑی گزرے تیرے ناں بن، گھڑی آوے نہ اوہ راس اے۔ جیہڑی گزرے تیرے ناں بن، گھڑی آوے نہ اوہ راس اے۔ کدی محبوب اپنے دے روضے انور نوں بلوائیں۔ سب نوں ہے نا، حج دی تے سب دا جی کردا۔ کدی محبوب اپنے دے روضے انور نوں بلوائیں۔ تیرے محبوب دی یاد اے جیہڑی ہر ویلے رہے پاس اے۔ گدا بن کے صدا کیتی جدوں میں سوہنے دے در تے، میری آساں امیداں دے اوہدی رحمت بھرے کاسے۔ اللہ حافظ جی۔